اللہ دے پاک پیغمبر دے صحابہ دی تربیت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اسی انداز دے اندر کیتی ہے. کیوں نہ اپنے گھر بار دی طرف نہیں ویکھیا, اپنی ضرورتاں نہیں ویکھیا, انہاں جدوں بھی ویکھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں طریقیاں ول ویکھیا, انہاں طریقیاں دے اندر کامیابی, انہاں طریقیاں دے اندر کامرانی ہے. ایرانیاں دے نال لڑائی مسلماناں دی جاری ہے, جنگ ہون ڈئی ہے, ایرانی سردار گرفتار ہو گیا ہے. وہ بڑا چلاک تے ہوشیار دی, انہیں گرفتار کرنے والے نو آکھیا میں بڈھا بندہ, منو پھڑ کے کی کرنا ہے, اگر میں اپنے بدلے تینو 2 غلام دے دوا. انہیں آکھیا دے دے میں تینو چھڑ دیندا. وہ سادہ جہا بندہ انہاں چھڑ دیتا ہے. او جدوں جان لگا ہے مسلماناں دی نظر پہ گئی, انہاں انہوں پھڑ لیا ہے, پھڑ کے سبا سلار دے کول لے کے آئے نے, سردار دے سامنے آیا ہے. جدوں ایرانیاں دا سردار تے سبا سلار مسلماناں دے سردار دے سامنے آیا ہے, جدوں لایا گیا آپ نے فرمایا کی گل ہے؟ کہنے لگا منو تے اس بندے نے امان دیتی ہے, لہذا میں تے دے بدلے دی اندر غلام بھی دیتے نے. مسلمان سردار کہنے لگا انہوں چھڑ دو, کیونکہ وعدہ کر کے مدر نائی مسلمان دی شان نہیں ہوں گے, مسلمان دی شان نہیں. نبی کریم دی تربیت دے اثر ایران دی علاقے دے ایک شہر دا محاصرہ مسلمانوں نے کر رکھے ہے, مگر وہ قلعہ فتح نہیں ہون دیا ہے. صحابہ بڑے پریشان نے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ کمانڈر نے رہنمائی کر رہے ہیں فوج سبا سلام میں, مگر فتح نہیں ہون دئی. مہینے تو زیادہ دن گزر گئے, اندی محاصرے دی اندر ادھر اسلامی فوج ہے, ادھر کافران دا قلعہ ہے. کئی مہینے تو زیادہ گزر گئے نے. حالات دے اندر ایک دن صبح دا ویلا ہے, ویکھیا کافران نے قلعے دا دروازہ کھولے اور باہر آ گئے نے. مثال دے طور تے کسی نے داتری پھڑی ہوئی ہے, کسی نے بکری پھڑی ہوئی ہے, کسی نے گاں پھڑی ہوئی ہے, کسی نے مثال دے طور پہ کئی پھڑی ہے. کوئی اپنی زمینہ وال جان دے, کوئی پٹھے وڈن دے, کوئی جانورانو پانی پلان دے. مسلمان حیران کی اسی تلواران لے کے کھلوتے ہیں, انہاں بوا کھولے گل کی ہے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے پیغام بھیجیا قلعے دے کمانڈر نو کہ گل کی ہے. انہیں آکھیا ساڈی تے رات نو صلح ہو گئی ہے, سانو تے امان مل گئے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرمایا امان نامہ لے کے آؤ. امان نامہ لایا گیا. آپ نے ویکھیا اپنے ساتھیوں نو بلایا ہے, فرمایا دسو یہ کنے امان لکھی ہے. جدو ٹردی گل ایک غلام پہ پہنچی, انہیں آکھیا جی میں لکھ کے دیتا ہے. حضرت ابو موسیٰ اشعری فرمان لگے غلام امان نامے تے دستخط نہیں کر سکتا, یہ تے سپا سلار صلح کرے تے صلح ہوندی ہے, کمانڈر صلح کرے تے صلح ہوندی ہے. آپ نے جدو فرمایا تو ایرانی سردار کہنے لگا منو نہیں معلوم تے سردار کون ہے, غلام کون ہے. منو پتہ ہے کہ تسی سارے محمد دے غلام ہو, سارے مسلمان ہو. منو تے ایک مسلمان نے امان دیتی ہے. حضرت عمر نے خط لکھیا, حضرت ابو موسیٰ اشعری نے رضی اللہ تعالیٰ نے, حضرت عمر نے جواب دیتا مسلمان غلام ہوئے, مسلمان آزاد ہوئے, اگر کسی نو امان دے دوے تو سب دی طرفوں قبول کی جائے گی. یہ وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تربیت دا اثر ہے. پاک پیغمبر نے اس طرح انہاں دی اندر ایمان
ایمان دی کیفیات نو داخل کیتا ہے۔ اللہ جل شانہ نے صحابہ کرام نے صرف ایمان پڑھیا نہیں، انہوں نے ایمان نو اپنے اوتے فٹ کیتا ہے، اپنے اندر اس نو لاگو کیتا ہے، سکھیا بھی سکھایا بھی، پڑھے بھی پڑھایا بھی، بلکہ پوری زندگی اسلام دین دے پھیلان دے اندر گزار دیتی ہے۔